او پر اوہ شوقین نویں لہور والا، او نویں لہور والا شوقیلا نوجوان۔ کہندے کھیڈ میدان دے وچ پوائنٹ the کردا ہویا وادھا۔ لو دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے کھیڈ میدان دے وچ۔ او 232 والے عثمان ڈوگر دی بن جا رہی اے۔ عثمان ڈوگر، او سمندری روڈ تے پنڈ ہے 232 باوے والی۔ او جس علاقے دے ناظم، او محمود خان صاحب۔ او دوئے پاسے، او ڈجکوٹ والا منڈا ذوالقرنین ڈوگر، او 2020 ورلڈ کپ والا منڈا ذوالقرنین ڈوگر، سو کردا ہویا ٹرائیاں۔ اوہ دوئے پاسے فیر ریڈ، اور ریڈ کہندے شان جٹ دی بن جا رہی اے۔ اللہ توبہ کیتی، رب سوہنے نوں کیتا یاد کہ عبادت کر، عبادت کرن نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ لو دوئے پاسے ریڈ شان جٹ دی تے سامنے جانی جٹ۔ او جانی جٹ کہندے، او مٹھو جٹ کینیڈا والے دا مان، او استاد غلام عباس بٹ the مان، او عاصم تارڑ دا تیار کیتا ہویا ہیرا۔ او اس ویلے کھیڈ میدان دے وچ، او چودھری عارف جٹھول دا مان، آ جانی جٹ کھیڈ میدان دے وچ، او کرواندا ہویا بلے بلے، او بلے بلے کرواندا ہویا۔ عاصم تارڑ جی، عارف جٹھول صاحب وی نظارے تک رہے آ کھیڈ کبڈی دے۔ لو زندہ باد جی، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو دوئے پاسے فیر ریڈ، او کیہدی کبڈی اے؟ او کون آ گیا؟ او بلال کمانڈو کھیڈ میدان دے وچ۔ استاد ریاض، او پنڈ ہے کالا 75، او جس پنڈ دا کہندے افیالی، جس پنڈ دا جھجی، او جس پنڈ دا کہندے اللہ پاک جنتاں چ گھر دیوے تجمل باجوہ۔ او تجمل باجوے دے پنڈ والا منڈا گبھرو کردا ہے کمال۔ سو ودھیا نظارہ کھیڈ۔ ریفری غلطی نہیں کردا، غلطی ہو جاوے اوہنوں وی پور دیندا ہے۔ تھاں ڈھول وی کوئی مارے لپھڑ، چنگا ریفری اوہنوں وی گھور دیندا ہے۔ کئی واری سماں ایہو جیہا بندا، توا بوتل توں ودھ زور دیندا ہے۔ او نعمان بٹ، او نعمان بٹ پوائنٹ the کردا ہویا وادھا۔ بٹ پریوار دا منڈا اس ویلے لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ بابر پرنس بھاجی، او جنہاں نے چراکے دے وچ بہت وڈا میچ کروان جا رہے آ، او 13-14 نوں، سو اوہ وی پجے ہوئے آ۔ دھنواد اے ساڈے ویر او بابر پرنس دا، اوہ جنہے اپنے ویلے چ چنگی کبڈی کھیڈی اے تے ہن وی منڈیاں نوں کبڈی دے لایا ہویا اے۔ لو دوئے پاسے فیر ریڈ، لو رانا عرفان، او بھائی لان کروان والیا کتھے گیا؟ او کنے پیسے رانے عرفان دے جتھے تے؟ او کنے پیسے ہون گے؟ تے اکبر پٹھان، ایسے پنڈ والا گبھرو۔ او رانا عرفان بھائی آ جا، آ جا یار، آ جا ہن ادھر۔ او پیسیاں والا بھائیا توں وی آ جا۔ مینوں تے اینے ہوئے نہیں کہ میں اپنے کولوں دے داں۔ رانا عرفان صاحب زندہ باد۔ لو بھائی ہن کھلے مان کھلے ناں دتے جا رہے آ۔ شیخ تنویر نوں مبارکاں ہون جیہڑے کل فائنل کھیڈنا اے ایسے گراؤنڈ دے وچ۔ لو دوئے پاسے فیر ریڈ تے او سوہرے آ پیکا نہیں، کلے کلے آ ساریاں دا ٹھیکا نہیں، کلے کلے آ ساریاں دا ٹھیکا نہیں۔ آ مولوی پچھے کر لئیں ماڑا کو، مول صاحب۔ لو استاد کرام صاحب ولوں ہر جتھے تے تیرا نام ہوئے گا۔ رانا عرفان، او ذوالقرنین ڈوگر تے عثمان ڈوگر، او اک ڈجکوٹ والا منڈا، اک اوہ سمندری روڈ تے 32 باوے دی۔ او سواد آ بھائی سواد۔ او آیا پٹاکے، ایہہ آ کبڈی دا سواد۔ عثمان ڈوگر اس ویلے کھیڈ میدان وچ بلے بلے کرواندا ہویا گبھرو۔ لو دوئے پاسے فیر ریڈ، او شان جٹ دی کبڈی پین جا رہی اے۔ او سامنے ملک یاسین دا ببر شیر، او شہباز بندیشے دا ببر شیر سینڈ، پر آ جانی جٹ، او جانی جٹ کردا ہویا کمال۔ او واہ اے، او واہ شان جٹ نویں لہور والیا، او نویں لہور والیا کمال اے۔ ایہہ آ سواد، ایہہ کبڈی دا نظارہ کھیڈ میدان دے وچ۔ لو بلال کمانڈو دی کبڈی، او پاکستان آرمی والا منڈا، استاد ریاض دے دا ببر شیر، او تجمل باجوے دا پینڈو، او پنڈ ہے کالا 75، اڈا ہے سیمے ناگ۔ او منڈا کردا ہے کمال، کمال، کمال۔ اس سمیں کھیڈ میدان دے وچ او لگدے ہوئے۔ او پاسے ہٹ کے بہہ جا نی پھل جھڑیے۔ او کمانڈو دیاں ہو گئیاں۔ بریکاں فیل نیں، او کمانڈو دیاں ہو گئیاں بریکاں فیل نیں۔ او بھائی یار، لین توں پچھے ہو جاؤ، مہربانی یار، رب دا ناں جے۔ او لین توں پچھے ہو جاؤ، مہربانی۔ تے دوئے پاسے فیر نعمان بٹ پوائنٹ the کردا ہویا مدھ۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ تے گدی نشین دربارِ عالیہ جناب بابا جی باؤ سرکار، گدی نشین دربارِ عالیہ، بڑی مہربانی، اوہناں ولوں 500 روپیہ انعام، میری حوصلہ افزائی۔ تے سامنے ذوالقرنین ڈوگر، او دھکے ماری جا رہیا اے کہ ساڈا چلدا اے دھکا، اسیں تانہہ کردے۔ او ساڈا چلدا اے دھکا، اسیں تانہہ کردے۔ او ذوالقرنین ڈوگر، او چھوٹا شانہ وی میچ ویہندا ہونا اے، اوہ وی اپنے بھرا تے مان کردا ہونا اے۔ او ایڈووکیٹ صاحب وی میچ ویہندے ہون گے۔ او دوئے پاسے فیر ریڈ تے سامنے جانی جٹ۔ او جانی، او دلاں دا جانی، او جانی جٹ، او مٹھو جٹ دا جانی۔ او جانی جٹ، او رامداس جٹ دا وال، آ سلطان دا وال، چودھری عارف جٹھول دا وال۔ ایہہ آ جانی جٹ۔ او واہ جانی جٹا۔ میرا یار کتھے اے؟ دوئے پاسے فیر ریڈ عثمان ڈوگر دی۔ او پولے پولے پب دھردا کہ جتھے ماہیا پب دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا۔ محلاں نوں میں اگ لانی اے، دھری یار دی سرگ دا جھوٹا۔ او کبڈی دا سواد آ رہیا، تاڑی ٹکا گیا۔ او سرے دا میچ، گل عین ٹکانے لگن والی ہو گئی اے۔ عین ٹکانے لگن والی گل۔ لو دوئے پاسے فیر ریڈ۔ او دوئے پاسے فیر ریڈ۔ ریڈ کہندے سنیکھڑ میدان دے وچ۔ او شان جٹ دی پین جا رہی اے، شان جٹ دی ریڈ۔ سامنے کہندے او یاسر چشتی لگا ہویا۔ او منڈے نے سلام دوا دتا اے۔ پر ذوالفقار بلا جی کہندے آ، پوائنٹ ریڈر دے کھاتے اے۔ پوائنٹ آ ریڈر دے کھاتے۔ رانا عابد جی، او بندے گراؤنڈ دے وچ بغیر کسے، اورے لے جا، لے جا، اورے لے جا۔ او بندے بغیر کسے گل دے گراؤنڈ دے وچ اے۔ او بندے بغیر کسے گل دے گراؤنڈ دے وچ اے۔ سو بندے ضرور باہر کڈھ دیو، سو سرے دا میچ اے۔ لو دوئے پاسے فیر ریڈ، او بلال کمانڈو، او بلال کمانڈو پوائنٹ the وادھا کردا ہویا اس دے کھیڈ میدان دے وچ۔ او دوئے پاسے فیر ریڈ، او نعمان بٹ the kabaddi پین جا رہی اے۔ او نعمان بٹ the kabaddi, سامنے سینڈو، اوہدے نال کہندے او منڈا اس ویلے کھیڈ میدان دے وچ جانی جٹ، او یاسر چشتی تے آیا سینڈو۔ ایہہ آ ملک یاسین دا پت، پر آ نعمان بٹ، او نعمان بٹ نویں لہور والا، او وادھا کردا ہویا پوائنٹ the. اوئے آہ کی چھڈ دتا؟ او عدیل بلٹ، آہ منڈا وی کہندے ہتھ لا کے پچھے ہٹ جائے تے فیر ہٹ جا، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا۔ او کروا دیندا منڈا، او گبھرو کھیڈ میدان دے وچ۔ ایہہ آ عدیل بلٹ، ایہہ آ چنچل والے دے کھاتے جوڑ دتا پوائنٹ۔ او دوئے پاسے فیر آہ کبڈی پا رہیا۔ لو شکیل ٹوکا، لو اچا لما گبھرو دلیر لگدا اے۔ بھابی منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا اے۔ اچا لما گبھرو دلیر لگدا اے، بھابی منڈا مینوں کوڈی the player لگدا اے۔ لو شاندار پلیئر، شاندار سٹائل ہے منڈے دا، شاندار ہائٹ ہے، سو شاندار کبڈیاں پا رہیا کھیڈ میدان دے وچ۔ لو، اج پہلے دہاڑے دا دوجا میچ، دوجے میچ دا پہلا ہاف سمیں دی ٹکر جو کھیڈی جا رہی ہے۔ روچک مقابلے دی شروعات جو اس ویلے سٹارٹ ہوئی ہے۔ سو او نظارہ کھیڈ کبڈی دا۔ لو دوئے پاسے فیر ریڈ تے سامنے ذوالقرنین ڈوگر۔ لو پت دوویں ڈوگراں دے۔ او اک ڈجکوٹ والا ڈوگر، اک آرمی والا ڈوگر، او واہ ڈوگرا۔ او چنچل والیا خوش ہو، او خوش ہو تے تاڑی تے للکارے ٹکا کے آن۔ او نظارے آ کھیڈ کبڈی دے۔ آیا چنچل والے دے پنڈ دے وچ اج ہلچل مچی ہوئی اے۔ او ہلچل مچی ہوئی اے۔ او دوئے پاسے فیر ریڈ۔ کبڈی روڈ تے، سامنے وی جٹ کہ شہر والیے مان نہ کریں۔ ہو جائے گا، ہو جائے گا، بھج کے۔ سانوں سان نہ کریں۔ او ساڈا باپو دیندا سانوں پوری کھل بلیے۔ او بھاویں قد چھوٹا تیرے ڈر دے وپار توں، جٹاں دی ٹرالی بنے 3 لکھ دی، کتے مہنگی بلے تیرے نیلو کار توں۔ او جٹاں دی ٹرالی بنے 3 لکھ دی، کتے مہنگی بلے تیری نیلو کار توں۔ لو دوئے پاسے فیر ریڈ، لو بلال کمانڈو دی کبڈی پڑ جا رہی اے۔ لو بلال کمانڈو دی کبڈی، جگرا تانیا ہویا کہ جگرا ہے نہیں، تے کی کرنے نیں شریر ہٹے تے کٹے۔ اوہ نہیں کدی کامیاب ہوندے جیہڑے لاؤندے رہندے نیں رٹے۔ کاغذ پاڑدے نہیں، کاغذاں نوں پہلاں پاڑنا پیندا اے۔ زندگی وچ کجھ کرنا ہووے تاں من نوں مارنا پیندا اے۔ زندگی دے وچ کجھ کرنا ہووے تاں من نوں مارنا پیندا اے۔ پنجابی لہر تے جڑے ہوئے پردیسی ساڈے بھرا جیہڑے کینیڈا وچ جا وسے آ، جیہڑے آسٹریلیا وچ جا وسے آ، اوہ جیہڑے میرے بھرا اوہ USA دے وچ جا وسے آ، اوہ عرب امارات چ جا وسے آ، سو ساڈے سارے ویراں دا دھنواد اے۔ جو سارے ساڈے بھرا چڑھدے پنجاب وچ وی نظارے تک رہے آ، اوہناں بھراواں دا وی دھنواد آ۔ آ نعمان بٹ اس ویلے کھیڈ میدان دے وچ اوہ بلے بلے کرواندا ہویا۔ دوئے پاسے فیر ریڈ، اور ریڈ کہندے آ ریڈ دین بٹ the پین جا رہی اے۔ اوہ سامنے ذوالقرنین ڈوگر اور رانیاں دا منڈا آ کہندے کھیڈ میدان دے وچ اور کردا ہویا کمال۔ پر دین بٹ we کہندا ہتھ نہیں لاؤن دیندا کہ پاسے ہٹ کے بہہ جا نی پھل چڑھیے۔ او دین بٹ دیاں ہو گئیاں بریکاں فیل نی، دین بٹ دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ لو دوئے پاسے فیر ریڈ، ریڈ پاؤن دے واسطے آ کہندے شکیلا ٹوکا۔ او سوہنا سانبھیا سریر اے، او سوہنا قد بت اے، او کوٹھے جیڈا نوجوان منڈا۔ لو اک پاسے او نشان ٹرالا، دوئے پاسے پی کیپ۔ او سواد، او سواد اے۔ او چنچل آلیو، او تاڑیاں تے ہون دیو۔ او سواد اے اج تہاڈے پنڈ دے وچ۔ او بابا جی باؤ سرکار صاحب، او سواد اے، او سواد اے۔ ایہہ نگاہ ساڈے اتے، او پیر بوہڑ شاہ جی دی، او پیر بوہڑ شاہ دی نگاہ اے ساڈے تے، آہ اوہناں دی اکھ اے ساڈے تے۔ جیہڑا اینا سواد اے کبڈی دا، جو اینا ماحول، اینا پھبیا سجیا میدان اے کھیڈ میدان دے وچ۔ او کامران جٹ، او میاں عدنان، او رانا عابد، جنا تسیں محنت کیتی اے، او اوہدا مل وی پورا مڑیا، او اوہدا مل وی پورا مڑیا۔ اج سواد کروا دتا اے۔ اج شیخ تنویر دی ٹیم نے وی دھن دھن کروائی اے۔ تے آہ منڈا، آہ شان جٹ تے یاسر چشتی۔ او جی او شان جٹا، جی او جٹا، چک دتا ای پھٹا۔ او شان جٹ۔ پھر کے بنانا تھوڑی۔ اور ریڈ کہندے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ اوئے آہ منڈے، او بلال کمانڈو دی پین جا رہی اے۔ لو بلال کمانڈو دی کبڈی، او بابر پرنس، او دیکھ نظارے تیرے علاقے دے وچ۔ او بلے بلے ہو گئی تے سامنے او ذوالقرنین ڈوگر۔ او سواد، او سواد۔ ایہہ آ چینچل والے والا کبڈی کپ، ایہہ آ چینچل والے والا کبڈی کپ۔ او کبڈی کپ عرفان بلوچا، او پہلا میچ وی بہت تگڑا ہویا، پر ایس میچ نے تے دھن دھن ای کروا دتی اے۔ او سینڈو، او سینڈو کردا ہویا ٹرائیاں۔ یار، میری اک گل۔ اچھا بھائی، 14 پوائنٹ نواں لاہور، 15 پوائنٹ جیہڑا پہلے میچ دا حساب ہو گیا بھائی، تے اذان ہو رہی اے، اذان دوران چ میک آپاں بند کردے آں تے میچ جا۔ او پچھے نوں ہو جاؤ یار، او میچ ہون ڈیا کلوز۔ عرفان، پچھے نوں ہو جاؤ۔ پچھے ہو جاؤ، ادھر چل جا بھائی اعظم، ادھر چل جا۔ اوئے ہوئے ہوئے۔